اج فکر لا کے رکھ چھڈیے، ایک ٹھڈ دی پا چھڈیے، 24 گھنٹے اس فکر چ بیٹھے ہیں۔ ہاں جی ایتھے سانو سردی جناب لگن لگے تے اگ سیک لینے ہیں، اگر سانو گرمی لگن لگے تے فکر رکھی کھڑیاں پہلو ہی آپاں جناب کوئی اے سی لے آئیے، کوئی کولر لے آئیے، پر مت ایسی وجی کھڑی۔ ایتھے دے 7.5 بندے خدمت گزار ہیں، قبر دے اندر کیڑا خدمت گزار ملے گا؟ نہ ایمان دی فکر رہ گئی، نہ سانو قرآن دی فکر رہ گئی، نہ اگلے جہان دی فکر رہ گئی۔ جس بندے تے بدبختی تے کو عذاب سوار ہونا ہوئی انہوں یہ ہوئی فکر ختم ہو جاندی، جس دے اتے مولا سونا مہربانی فرمانا چاہتا ہے انہوں قبر دی بھی فکر دے چھڑدا ہے، میدان محشر دی بھی فکر دے چھڑدا ہے۔ تو اے جہان محض اللہ تعالی نے امتحان اور آزمائش واسطے پیدا کیا۔ یہ ہوئی وجہ ہے کہ جڑے انبیاء علیہم الصلاۃ والتسلیم، صحابہ کرام، اولیاء کرام جڑے کامل عقل رکھتے ہوندے نے نا، وہ اس دنیا دے اوتے ہمیشہ اپنے آپ مسافراں وانگو رکھتے، انہاں کدی اس جہان نو اپنا گھر نہیں سمجھا۔ دلیل اس دی وہ آپ روزانہ وہنے ہیں، کوئی نہ کوئی بندہ کرتا ہی پیا، کسے ویڑے وچوں گر جاندا ہے، کسے بازار چوں گر جاندا ہے، کسے ملک چوں گر جاندا ہے، کردا ضرور پیا، کسے نہ کسے پاسے جاندا ہے پیا۔ بھائی ہی سفر ہے جڑا ایک مانوی اثر روحانی طے کرنے ہیں۔ دو سیانے لوگ انبیاء اور اولیاء اور صحابہ کرام وہ اس جہان نو ہمیشہ ایک مسافر خانہ سمجھتے، تائیوں ہی حضرت سیدنا عیسیٰ علیہ السلام اپنا گھر نہیں سی بنایا۔ اور یہ تو تمہیں پتا ہے کہ نبی سیانے ہوتے ہیں سارے نالوں کہ نہیں، کہ نبیاں دے نال دا کوئی سیانا ہے نہیں، ساری نظر سائنسدان سیانا ہاں، جڑا اتنے 100 منزلی عمارت بنا ہے نا وہ ساری نظر سیاح ہے۔ اور حضرت عیسیٰ علیہ السلام ورگے انبیاء اور سڈے خود سید المرسلین صلی اللہ علیہ وسلم آپ کچے ٹارے پائے سن۔ مسجد شریف جدو محبوب خدا بنا رہے سن نا اپنی، تو مسجد بنا دیا تھلے نہیں آپ سرکار نے پکے پتھروں کی پائی سی، اتنے کچی رکھی سی، اتوں چھپر پایا سی۔ حضور سرکار نے فرمایا ایسا بنانے تے ہے پایا تو موت والا کام اندر نالوں بھی نیڑے آیا۔ حالانکہ کی کچی مسجد کنا چیر رہنا ہے، فرمایا بنانے پہ اللہ سونے دا موت والا امر جڑا ہے وہ ساڈے اس نالوں بھی زیادہ نیڑے تے چھیتی آنے والا ہے۔ اور سیاحیاں تو سیانے، عقل منداں تو عقل مند، تے نال دا عقل مند دنیا چ کوئی جم سکتا ہی نہیں۔ انہوں نے مسافر خانہ ہی سمجھا ہے۔ محبوب خدا سرکار نے تے بنائے سن انج دے کچے مکان، تے حضرت عیسیٰ علیہ السلام اکا ہی نہیں سن۔ محبوب صلی اللہ علیہ وسلم دا کیونکہ دین مبارک آلہ سی حضرت عیسیٰ علیہ السلام دے دین مبارک، اس واسطے حضرت عیسیٰ علیہ السلام وقت ٹر پھر کے گزاریا۔ آپ ایک کچی اٹ مبارک سر تھلے رکھی ہوں، بس حضرت عیسیٰ علیہ السلام دا سرانا نہیں، کچی اٹ مبارک سر مبارک تھلے رکھی ہوں۔ تے ایک دن شیطان آ گیا، آندا ہے اے عیسیٰ اے اٹ کیوں رکھی؟ فرمایا تیری دنیا شیطان آ، تیری دنیا تو میں کچھ لینا نہیں چاہتا، خسما نو کھار ساڈا حصہ اگلے جانتا۔ شیطان نے جدو یہ گل سنی تو تانا ماریا، آندا اٹ بھی تو رکھی پیا۔ آپ نے اس دن تو اٹ بھی بوا ماری، فرمایا ہوں باں سرادی رکھ لوا۔ سونے وہی سیانے انہیں اس دنیا دے اندر سمجھ تو کم لیا،
محض مسافر خانے وچ مسافر ہی بن کے رہے نے. یہ آپ ہی بے وقوف ایڈے اج بنے آ جنہ دی ایسی مت وجی کہ اصلی گھر جیڑا ہے اوندا چیتا ہی کوئی نہیں. تے جیڑا مسافر خانہ ہے ایتھے اینی ایک کٹھی کرن لگے ہاں اینی ایک کٹھی کرن لگے ہاں بھئی اساں سارے حد زندگی اگاں جنی بھی آنی سی وہ آپ ایتھے ہی گزار لینی اگاں جانا ہی کوئی نہیں. یہ ہوئی ساری مت وجی جے یارو تے یہ ہوئی شاید سانو دھوکے چ پایا ہے. تے اگاں جا کے پھر جدوں قبر آندی ہے برزخ آندی ہے مرن تو بعد تک سلسلہ شروع ہوتا ہے اس ویلے بندہ پھر پچھتاؤندا ہے. سونے قرآن مجید فرقان حمید قرآن مجید فرقان حمید اللہ تعالی نے عالم برزخ دا ذکر فرمایا. سورہ مومنون آیت نمبر 100. سورت دا نام مومنون. یہ سورت ایمان والوں دی. اے سورت دے اندر اللہ تعالی فرماوندا ہے وَمِن وَرَائِهِم بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ. اللہ تعالی فرماوندا ہے اے لوگو تواڈے پیچھے تواڈوں بعد ایک تواڈے پچھلے پاسے برزخ پیا جے الى یوم یبعثون. کتوں تک وہ برزخ ہے جتوں تک تانوں اساں قبراں تو اٹھانا ہے اس وقت تک کہ سارا جنہ زمانہ تہاڈا وچ گزرے گا اے سارا برزخ دا ہے. برزخ دے بارے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک سرکار دے صحابی تو پوچھا گیا. آپ نے فرمایا برزخ اے ہوئی قبر والا جہان اے ہوئی جہان قبراں والا دنیا تے آخرت دے درمیان والی جڑی مدت ہے اس مدت تے وقت نو برزخ آکھیا جاندا ہے. اس برزخ ول جدوں ٹردا ہے بندہ کوئی ایمان لے کے مردا ہے کوئی ایمان تو خالی ہو کے مردا ہے کوئی ساری زندگی دیاں نیکیاں کردا رہ جاندا ہے مگر مرن تو پہلوں کوئی ایسی نحوست نفس دے کیتیاں دی پھیر پیندی ہے جس دی وجہ نال بندہ بھڑے کم شروع کر کے جہنمیاں والے تے جہنم ٹر جاندا ہے. کوئی ایسا خوش نصیب ہوندا ہے جنوں خالق کے کائنات مردے ویلے ایمان دی دولت عطا فرما چھڑدا ہے. او بھی سن او دا بھی ذکر اللہ سونے نے مردے ویلے ایمان والا توجہ فرما مردے ویلے کسے نو کلمہ نصیب ہوئے شہادت دا کلمہ ایمان دا نصیب ہوئے پھر جدوں قبر پہنچے اس ویلے بھی حساب لین واسطے فرشتے آوندے نے کیونکہ قبر دا جہان ایتھے بھی اللہ سونا ایک حساب فرماوندا ہے ایک عذاب بھی فرماوندا ہے لیکن آخرت دا حساب ہو رے قبر دا حساب آخرت دا عذاب ہو رے تے قبر دا عذاب. اے بلیا انسان اساں تے ایویں اج فکر لا کے رکھ چھڈیے ایک ڈھڈ دی پا چھڈیے 24 گھنٹے اس فکر وچ بیٹھے ہیں. ہاں جی ایتھے سانو سردی جناب لگن لگے تے اگ سیک لینے ہیں اگر سانو گرمی لگن لگے تے فکر رکھی کھڑیاں پہلو ہی آپاں جناب کوئی اے سی لے آئیے کوئی کولر لے آئیے پر مت ایسی وجی کھڑی. ایتھے دے 7.5 بندے خدمت گزار ہیں قبر دے اندر کیڑا خدمت گزار ملے گا. نہ ایمان دی فکر رہ گئی نہ سانو قرآن دی فکر رہ گئی نہ اگلے جہان دی فکر رہ گئی. جس بندے تے بدبختی تے کو عذاب سوار ہونا ہوئی انہوں اے ہوئی فکر ختم ہو جاندی جس دے اتے مولا سونا مہربانی فرمانا چاہتا ہے انہوں قبر دی بھی فکر دے چھڑدا ہے میدان محشر دی بھی فکر دے چھڑدا ہے.
پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا انما الاعمال بالخواتیم، ذرا ڈٹ کے آکھو سبحان اللہ۔ ساری دیہاڑی کنجریاں دے گانے سننے ہیں، چلو کسے بہانے ساڈے بھی منہ وچوں رب دا کلمہ نکل جاوے، آکھ سبحان اللہ۔ خدا دیا بندیا غور فرما، مدینے دے تاجدار نے فرمایا عملاں دا دار و مدار خاتمے دے اتے وے، کوئی پتہ نہیں خاتمہ کس رنگ چ ہونا وے، خاتمہ ایمان تے ہوندا ہے یا کفر تے ہوندا ہے۔ ہاں جی بندیاں دا ایمان اج جھٹ پچھوں ضائع پیا ہوندا ہے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، ابن ماجہ شریف دے اندر آقا نامدار نے فرمایا وقت آوے گا بندہ سویرے مسلمان شامی کافر ہو جاوے گا، شام نو مومن تے سویرے کافر ہو جائے گا، پتہ کیوں نہیں رہنا ادوں، اس واسطے چھیتی نال کفر آ جائے گا دنیا دے اندر کہ لوکاں نو دین دا پتہ ہی نہیں رہنا، اپنے حلال حرام شریعت دا پتہ ہی نہیں رہنا، پتہ نہیں رہنا منہ وچوں کیڑا لفظ کفر دا پے بکنے آئے، کیڑا ایمان دا کلمہ پے بولنے آئے۔ ایمان نال یاد رکھ لئی اللہ وحدہ لا شریک مولا اس دنیا دے اندر سانو امتحان واسطے بھیجیا ہے، آزمان واسطے بھیجیا وے، او ویکھنا چاہندا سی اس دنیا دے اندر بھیج کے کیڑا ہے جڑا میرے قرآن تے یقین رکھے گا، میرے رسولاں دی زبان تے یقین رکھے گا، اس ان ڈٹھے جہان دے اتے یقین رکھے گا، ان ڈٹھے جہان نو من کے او دی ہر ویلے تیاری کرے گا۔ کافر اس ڈٹھے جہان نو مندائی، مومن اس نالو ہمیشہ ان ڈٹھے جہان نو مندائی۔ خدا دی قسم کر کے آنا کافر دے منافق دی یاد رکھنا، کافر منافق دے مومن دا فرق ہوئی جے، کافر منافق اس ڈٹھے جہان تے یقین رکھدا وے، اے دی ہر ویلے تیاری رکھدا ہے، اے دی اچھائی سوچدا رہندا ہے، اور مومن ہمیشہ ان ڈٹھے جہان نو انج رکھدا وے جویں ویکھدا ہے پیا، جویں ہر ویلے ویکھدا ہے پیا۔ میرے حضور دا ایک صحابی سی جدا نام حضرت مالک سی، حضور سرکار نے فرمایا اے صحابی دس تیرے ایمان دی حقیقت کی ہے، اپنے ایمان دی حقیقت پچھانی ہوں کہ نہیں؟ عرض کردا یا رسول اللہ میں اپنے ایمان دی حقیقت نو ضرور جاننا وا۔ آقا نے فرمایا دس کی حقیقت ہے تیرے ایمان دی؟ فرمایا سونیا جدوں سویر اٹھنا وا روزانہ ان ویلنا وا قیامت دا دہاڑ قائم ہے، معاشر دا میدان لگا ہے، مولا کائنات عدل دی کرسی تے وے، مولا کائنات انصاف فرما رہا وے، کسے پاسے مجرماں نو فرشتوں پھڑی لے آوندے نے، اللہ دے فرشتے پھڑ لے آوندے نے پے، اللہ حساب کردا ہے، کسے نو جنت دے رہا ہے کسے نو دوزخ دے رہا ہے۔ میں دوزخیاں دیاں چیکاں باکاں روزانہ کنا نال سننا وا، جنت دے اندر اللہ سونے دے پیارے بندیاں دے ذکر پیا سننا وا۔ میرے آقا نے فرمایا اے میرے یارا اپنے ایمان دی حقیقت نو پا گیا میں، ہن اینو قابو رکھ لویں۔ بولیا آپ سویرے اٹھنے ہیں، دنیا دا جہان دا نقشہ سامنے ہوندا ہے، آخرت دا نقشہ کدی سامنے آیا ہی نہیں، قبر دا نقشہ کدی سامنے لے آوندے ہی نہیں، تے جے کوئی بھلے کے نال سانو چیتا چا کراوے اساں نے جا یار تو تے مزہ ہی کرکرا کر دتا ہی، کیڑے پاسے سانو لے چلے آویں، اسی جاواں گے، اگر جے پہنچ گئے اوتھے تے آپ ہی بخشے جاواں گے، اللہ غفور الرحیم ہے۔ مگر اے ساڈا دھوکھا ہی، خدا دی قسم کر کے آنا دنیا دا جہان اینی فکر رکھ کے سامنے نقشہ ہر ویلے رکھیا وے، کیویں منجی گڈنی ہے، کیویں پتر نو پڑھاونا وے، کیویں پتر نو آپا ڈاکو بناونا ہے، کیویں پتر نو لٹیرا بناونا ہے، کیویں حرام حلال دی تمیز چھڈ کے پیسہ کٹھا کر کے کوٹھی پاونی ہے، اے ہر ویلے نقشہ دنیا دا ہی، اے منافق دے کافر دی نشانی ہے۔ مومن اس جہان تو اکھ بند کر دے، ہمیشہ آخرت دا نقشہ اپنے سامنے رکھ لیتا ہے۔ آخنا سبحان اللہ۔
صدقے جاواں غور فرما مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم آقا نامدار سرکار نے فرمایا او بندہ جڑا ہمیشہ رغبت آخرت دی رکھے دنیا تو نفرت رکھے فرمایا سن لو اللہ سونے نے او دا نور نال سینہ کھول چھڈیا ہے جس بندے نو آخرت دا فکر ہر ویلے لگا رہے آخرت دی رغبت ہوے دنیا تو نفرت ہو جاوے دنیا نال دل نہ لگے آقا نے فرمایا سمجھ لو اس بندے دا سینہ اللہ نے نور نال کھول چھڈیا ہے جدا سینہ نور نال کھلیا ہوئے گا او دی ایہی نشانی ہے او ہر ویلے فکر اپنی قبر دی رکھے گا حشر دی رکھے گا کیونکہ اللہ وحدہ لا شریک فرماوندا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا ذرا ڈٹ کے آگ سبحان اللہ اللہ سونا فرماؤں ہے میں اللہ برکت والا ہے جدے قبضے دے اندر ساری بادشاہی ہے فرمایا او ذات جے پیدا کیتا ہے زندگی تے موت نو تاکہ آزماوے توانوں کیڑا بندہ ہے جڑا عمل زیادہ سونا کر کے میری بارگاہ وچ آوندا ہے سونا عمل ایتھے تفسیراں وچ لکھیا ہے کیڑا بندہ ہے جنے اللہ آندا ہے میں آزمانا چاہنا ون سمنیاں دنیا دیاں چیزاں پیدا کر کے میں ویکھنا چاہنا وا کیڑا دنیا نو دل دیندا ہے کیڑا میں رب نو دل دیندا ہے جڑا دنیا نو دے گا او منافقت وچ پھس گیا جڑا رب تے رب دے حبیب نو آخرت نو دل دے گا سمجھو ایمان رکھ لیا او ایمان دا چانن اپنا دل دے اندر رکھ لیا سو غور فرماؤ تیرے سامنے مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم آپ سرکار دی حدیث نال دساں جدو بندہ اس جہان تو مر کے جاندا ہے اس جہان تو مر کے قبر دے اندر جاندا ہے فرشتے حساب لین آوندے نے اے حساب ہو رہے اگلا حساب یہ حساب صرف تین چیزاں دا وے جدے وچ ایمان پوچھیچنا ہے کی پوچھیچنا ہے چشتیہ حکمت کی ہے بزرگاں لکھیا ہے یہ سوال جواب صرف اور صرف نبی پاک دے آمن تو بعد شروع ہویا ہے یہ حساب نبی پاک دے آمن تو بعد شروع ہویا ہے کیوں جنے فرمایا اس واسطے پہلو نبی آندے سن امت یا مندی سی یا نہیں سی مندی سی جنت لے جاندی سی جے نہیں سی مندی نبیاں دا آکھیا جے نہیں سی مندی نبی دعا کردے سن یا مولا انہاں نو ختم کر دے عذاب آنا انہاں مک جانا لکھاں امتاں اس طرح رب سونے مکا چھڑیاں جدوں واری آئی رحمت للعالمین دی اللہ سونے نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اے سونے اساں تینوں سارے جہان والی رحمت بنا کے بھیجیا ہے پھر اللہ دے حبیب سرکار نے بد دعا نہیں کیتی حضور سرکار نو اس بد دعا تے پچھلے عذاباں دی تھان تے آپ سرکار تے جہاد فرض کیتا گیا تساں تلوار اٹھاو تواڈی تلوار نال مسلمان ہون گے ہن کئی ڈھڈوں ہی ہو جان گے کئی اتوں ڈر کے کلمہ پڑھ لین گے جڑے اتوں پڑھن گے وہ منافق بنن گے جڑے ڈھڈوں پڑھن گے وہ سچے مومن ہون گے
تے اللہ سونے مہربانی یہ کرنی سی پچھلیاں تے عذاب آندا سی مک جاندے سن رب سونا کدی منافقاں دے وچوں کدی منافقاں دے وچوں سونا رب مومن خالص بنا لیندی کدی کافران دے وچوں ابو جہل کافر سی پتر صحابی بڑا چھڈیا اللہ فرماؤندا ہے میں مردیاں وچوں زندے بناونا تے زندیاں وچوں مردے بناونا ہے رب دی شان ہے اللہ سونے نے کافرانوں بھی مہلت دے دتی منافقانوں بھی مہلت دے دتی تلوار حضور دی برکت دے نال حضور سرکار جہاد فرمایا جہاد کیتے نبی پاک نے 82 جنگاں لڑیاں نے 82 جنگاں آقا نامدار نے لڑیاں نے جنہاں وچوں 22 جنگاں وچ مدینے دے تاجدار خود تشریف لے گئے 22 جنگاں دے اندر آقا خود تشریف لے گئے اس دی ویکھ لے ہن اس جہاد دی برکت کی سی اللہ وحدہ لا شریک مولا سونا او جڑا پچھلیاں امتاں تے عذاب آوندا سی سارے ایک دم امت مک جاندی ہوندی سی اللہ سونے او مکانا نہیں حضور سرکار دی امت کیونکہ آخری سی اینو رکھنا ہے رب سونے نے ہاں جی اے دے وچوں کدی ہزار مار چھڈدا ہے کدی لاکھ مار چھڑدا ہے کدی کروڑ مار چھڑدا ہے لیکن ساری امت ایک دم اللہ سونے ختم نہیں کرنی کیونکہ جدن اے امت ختم ہو گئی ادھر قیامت برپا ہو جانی اللہ دا نبی بھی آخری رسول سی امت حضور دی بھی آخری امت ہن اس دے اندر سن حساب کتاب قبر دا شروع کیوں ہویا ہے اس واسطے تاکہ اس دنیا دے اندر جڑا تلوار دے ڈر تو کلمہ پڑے گا اندر بے ایمان رہے گا رب سونا انہوں قبر دے اندر کھول دے گا قبر دے اندر امتحان او دا حساب کراؤندا ہے ہن اس جا قبر دے اندر جا کے جدوں سوال جواب شروع ہوندا ہے جڑا ہوے گا سچا مومن جنوں اپنے دین قرآن شریعت کے بارے ذرہ بھی شک نہیں جڑا سمجھدا ہے ساڈا نبی بھی سچا ہے ساڈا دین بھی جڑا حضور سرکار دے دین دا مذاق نہیں ایتھے اڑاندا رہا جڑا حضور دے دین دی کسے گل دی توہین نہیں کردا رہا حضور سرکار دے دین نو برحق سمجھدا رہا ہے حضور سرکار دے دین مبارک نو دلوں یقین نال من جدوں قبر جاوے گا یہ کول سوال ہوندا ہے دس تیرا دین کی ہے وہ فٹ آکھے گا میرا دین اسلام ہے دین ذرا ڈٹ کے بول دین اوتھے یہ تین چیزاں پیاں پوچھیندیاں نہیں تیرا رب کون ہے تیرا دین کی ہے اس ذات دے بارے کی آخنا ہے جڑی ذات محمد عربی پاک سرکار دی وکھائی جاندی ہے ہن غور فرما تین سوال پے ہوندے ایک سوال رب دے بارے دوسرا دین دے بارے تیسرا نبی پاک دے بارے کیوں کئی رب رب کرن والے اتنے ہیں کلمہ بھی فٹ پڑھ لیندے نے مگر جدو دین دی گل آوے آندے نے مولوی دین کول رکھ کئی کلمے بھی پڑھن والے ہیں مگر دین چ کیڑے کٹدے رہندے نے آ گل دین دی ٹھیک نہیں یہ چادر چار دیواری رننا واسطے کتوں آ گئی ہے اے اسلام فلانا کم سخت کر دیتا ہے جہاد چ بڑی سختی اسلام کیتی ہے جڑا ان دین دے بارے بکواس کرتا رہندا ہے اللہ او دا کفر قبر چ جا کھول دے دس میرے دین دے بارے کی آکھدا سیں
جڑا ایتھے نبی دے دین نو دل دیندا ہے اوتھے فٹ آکھے گا دین یل اسلام، میرا دین اسلام ہے، میرا دین اسلام ہے۔ انہیں قبر دے اندر فٹ جواب دینا ہے، یہ ہوئی حکمت جے تاکہ جڑے دین دے جناب کیڑے کڈن والے بنتے ہیں، جڑے نبی سرکار دے دین دے بارے بکواساں کرتے رہندے نے، جڑے حضور سرکار دے دین شریعت دیاں گلاں دے بارے ہاں جی خلاف اخباراں وچ بیان دیندے رہندے نے، کدی ٹی ویاں دے بکواساں کرتے رہندے نے، رب سونا انہاں دا کفر ننگا کرن واسطے، انہاں منافقاں نو کھولن واسطے زمین دے اندر جدو لے جاندا ہے اوتھے پوچھدا ہے ہاں دس میرا دین او دے بارے کی آکھنا ہے، میرا دین کیڑا ای جڑا ایتھے دین دے اعتراض کرے گا اوتھے آکھے گا ہائے ہائے مینوں پتہ نہیں میرا دین کیڑا ہے، اوتھے لوکاں نوں چھڑدا آکھدا سا میں بھی نال نعرہ مار چھڑدا سا، مگر مینوں پتہ کوئی نہیں، ہن اس لیے وہ منہ وچوں نہیں نکل سکنا میرا دین اسلام ہے۔ ایتھے دے کئیاں نوں منافق بن کے منافقت وکھا چھڑدے نے ساڈا دین اسلام ہے، لیکن نال مگروں جناب دین دے بارے اعتراض کرتے رہندے نے۔ اللہ سونے انہیں منافقاں دا پردہ کھولن دی خاطر دوسرا سوال دین دے بارے کردا ہے، تیسرے ہو جائے بے ایمان اس جہان تے بھی وسدے نے جنہاں نبی پاک سرکار دے بارے دل وچ بغض رکھیا ہوندا ہے، جنہ ایتھے حضور سرکار دے خلاف گلاں کردے رہندے نبی ساڈے ورگا وے، نبی فلان ہے، نبی فلان ہے، او نعوذ باللہ من ذالک حضور سرکار دی توہین اس جہان تے کردے نے۔ جدوں قبر پہنچدا وے ہن انہاں بے ایماناں نوں کھولن دی خاطر رب سونا آندا ہے دس اس ذات دے بارے کی آکھدا سیں کہ اے بے ایمان ہن ایتھے کھل جاوے تے جڑا سچا مومن جڑا حضور نو بھی بے مثال منے گا، جڑا مدینے دے تاجدار دے دین نو بھی برحق تے بے مثال دین منے گا، جدوں قبر وچ جاوے گا اللہ وحدہ لا شریک مولا اے دی زبان تے سارے جواب درست لے آوے گا۔ راکھنا سبحان اللہ کی سمجھنا ہے بے لیا خدا دی قسم کر کے آنا ایمان بڑی شے، ایمان ہی اصل بنیاد ہے، ایمان ہی اصل دولت ہے۔ جدو بندہ مرن لگ گئی شیطان جڑا ساڈے پیچھے لگا ہے جدی فکر سانو نہیں پر اس کمینے نو ساڈی فکر ہر ویلے وے، اساں ستے بھی ہوئیے شیطان مڑ بھی آ جاندا ہے، ستیاں نو بھی آن کے خراب کر جاندا ہے۔ حیران ہونا یا مولا ایڈا لانتی دشمن ہے، اساں ستے ہیں مگر او نہیں سوندا، وہ ہر ویلے جاگ کے ساڈے ایمان نو کتردا رہندا ہے، ستیاں نو بھی نہیں چھڑدا۔ اساں او دے تو ایسے غافل ہیں جدو جاگ پینے ہیں پھر بھی او دے بیلی بن کھلونے ہیں، جدو سون لگنے ہیں پھر بھی او دے بیلی بن جانے ہیں۔ سن لے حدیث پاک کے چاہندا ہے جدو بندہ دنیا تے مرن لگدا ہے اس ویلے شیطان آوندا ہے، ایک شیطان پیو دی شکل چاہندا ہے، ایک ماں دی شکل چاہندا ہے۔ پیو دی شکل والا سجے پاسے بہ جاندا ہے، ماں دی شکل والا کھبے پاسے بہ جاندا ہے۔ ہن جدوں بیٹھدے نے آندے نے او پترا تو ساڈا پتر سیں، اساں تینوں پالیا ہے، دین یہودیاں دا سچائی اس دین تے
ماں والا شیطان آخد ہے ماں دی شکل والا او پترا تو میری گود وچ پلدا رہیا ویں میرا دودھ پیندا رہیا ویں میں تینوں بیانیاں عیسائی ہو کے مر ہن اس ویلے بڑا اوکھا ویلا ہوندا ہے شکل پیو دیے ایک پاسے ماں دیے تے جنہیں ایتھے نبی سرکار دے دین اسلام نو دل دتا ہوئے گا اللہ سونا انہوں اس ویلے توفیق بخشے گا پھٹ آکھے گا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم جاؤ تسی مینو دوویں ابلیس لگ دے جے اے سارے دین کوڑے نے ساڈے محمد پاک دا دین سچا ہے ایمان نال دس کڈا اوکھا ویلا ہو بندے نو جان دی بڑی ہے تے جان دے نکلن دا درد ایڈا سخت ہوتا ہے 1000 وار تلوار نال ٹوٹے کرو نا بندے 1000 وار اونی پیڑ نہیں ہوتی جنہ پیڑ جان نکلن دی ہوں ادھروں اینا سخت پیڑ ہوئے اور ادھروں وہ کنجر آن کے تے بکواس کرن دیا پیو دی شکل بن کے آندا ہے یہودی بن یہودیاں تے دین تے مر ماں دی شکل بن کے آندا ہے عیسائی بن عیسائیاں دے دین تے مر دس جے دنیا آپ یہود تے عیسائیاں نال یاری لائی ہوے گی تے دل چونا دے خلاف بغض تے نفرت نہیں ہونا کیویں ایمان بچاواں گے جے ایتھے نفرت ہوے گی دوستی نہیں ہوے گی تے فٹ مردے ویلے کلمہ ہوئی نکلے گا اساں نہ تانوں دنیا وچ چنگا سمجھیا سی تے نہ ہن مردے ویلے سمجھنے آ تے نہ کدی قیامت نو سمجھاں گے تے پھر سونیا ایمان بچ سکے ہے اے تائیوں ہی ہن اج کل ایمان کیوں برباد پے ہوندے کہ اساں تعلیم ہی سکول وچ ہو جی پہ پڑھنے آ جس تعلیم دا مقصد یہ ہے کہ انگریز اور مسلمان دوست بن جائیں بھئی انگریز مسلمانوں کے دشمن تھے مسلمان انگریزوں کے دشمن تھے تو سر سید نے کوشش کی یہ آپس میں دوست بن جائیں آپس میں محبت کریں عیسائیوں کی غلامی اختیار کریں تو یہ ہے مقصد اسے واسطے سر سید نے جان تے صلیب عیسائیاں والا وہ جڑا ایک کانٹے دا نشان پائی پھرتے ہوندے نے انہاں دوواں نشاناں نو سر سید نے کٹھے رلایا سی انہیں آخیا سی اسی بھرا بھرا وا ہوں ایمان نال دس جڑا ہے دنیا کے اوپر جب بھرا بھرا کھڑا ہو مردے والے ایمان لے سکتا مردے والے ایمان وہ نہیں لینا جنہیں انہاں نال بغض پاؤنا مدینے دے تاجدار دے دین دی محبت دل چ وساونی ہے خدا وحدہ لا شریک مولا دی قسم توجہ فرماؤ ہن اے ویلا بھی ایمان دے انتہائی سخت دا امتحان دا آئی سخت امتحان آندا ہی بچ نہیں سکدا نصیباں والا بچدا ہی پھر دوسرا ویلا جدوں قبر وچ حساب ہون لگدا ہی اس ویلے اللہ وحدہ لا شریک پھر امتحان بڑا سخت لیندا ہی اس ویلے دین دے بارے بھی پوچھیندا ہی کئی ایتھے فرعون ورگیاں نو رب منن والے امریکہ ورگیاں نو رب منن والے اللہ سونا انہاں دا اوتھے گباڑا کردا ہی انہاں تو پہلا پوچھدا ہی دسو تہاڈا رب کون ہے تانوں کون پالدا سی اس لیے مومن آکھے گا میرا رب اللہ ہے پھر دوسرا سوال دین دے بارے آئی کیونکہ دین دے خلاف بھی بکواساں اے جویں ہن حاکم آکھیا ہن دے حاکم آکھیا انہاں آکھیا جڑا دین اسلام قانون دی گل کردے نے
یہ تے لوکاں دے مرداں دے بنائے ہوئے نے تے عورتاں دے ظلم ہویا اس دین دے اندر. خدا دی قسم کر کے آنا ہن جڑا سمجھے مرداں نے قرآن بنایا ہے مرداں نے قانون اسلام دا بنایا ہے کافر بے ایمان جے. مسلمان ہووے جڑا سمجھے ساڈا دین سارا رب سونے بنا کے بھیجیا ہے. وال حضور دے گستاخاں نو کھولنا اس ذات پاک دے بارے کی آنا جنہیں اتنے حضور دی تعظیم کی مدنی سونے دا ادب کیتا حضور نو سچیاں نالوں سچا منیا جو فٹ آکھے گا آذا محمد صلی اللہ علیہ وسلم اے تے محمد پاک نے جنہاں نو اللہ سونے نے ساری ہدایت لئی بھیجیا سی. خدا دے بندیا ہن اللہ وحدہ لا شریک مولا انہاں سوالاں حساباں دا ذکر قرآن وچ فرماوندا ہی کہ قرآن ایسی کتاب ہے مڑ جڑا ذکر کسی شے دا چھڑدا تے نہیں. اے ذکر کتھے آیا چشتیا اے قرآن سورہ ابراہیم جڑی سورت ڈٹ کے آخو نا سبحان اللہ. سورہ ابراہیم دے اندر خالق کے کائنات نے ذکر پاک فرمایا آیت نمبر 27 اللہ فرماؤندا ہے یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیاۃ الدنیا وفی الآخرہ. میں ثابت رکھنا پکا رکھنا لاندا ہے ایمان والےاں انہاں دی اس گل دے اوتے جنوں کلمہ دین محمدی دا آکھیا جاندا ہے. کتھے مولا کریم فرمایا دنیا دی زندگی دے اندر اور آخرت دے اندر. اور اگے اللہ سونا فرماوندا ہے وَيُضِلُّ اللَّهُ الظَّالِمِينَ. اللہ فرماؤندا ہے گمراہ کر دینا وا اسلے میں ظالماں نو جڑے ظلم کرن والے نے وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ. اللہ فرماندا ہے میں جو چاہنا کرنا میرے تے کوئی اعتراض نہیں کر سکتا. میں جی میں مرض مشیت چاہواں ارادہ فرماواں کرا. ہن غور فرما اللہ دیا بندیا اس آیا کریمہ دے اندر رب دسیا وے کئی ایمان والے جڑے ہون گے ایتھے سچے ایمان والے جنہاں نبی نو او دی شان دے مطابق منیا جنہاں اللہ دے دین نو او دی شان دے مطابق منیا جنہاں رب سونے نو او دی شان دے مطابق منیا من کے اس دنیا تو ٹر گئے. اللہ فرماؤندا وے میں انہاں نو کلمہ شہادت تے ثابت رکھنا وا دنیا وچ بھی میں ثابت رکھنا وا آخرت وچ بھی. ایتھے دنیا تو مراد قبر دا جہان ہے. نبی پاک سرکار دی حدیث آقا نامدار سرکار نے فرمایا جڑا اللہ نے فرمایا ہے دنیا دی زندگی وچ اللہ ثابت رکھدا ہے ایمان دے اوتے ایمان والیاں نو فرمایا ایک قبر دی گل ہے. قبر جاندا ہے اس لیے اللہ سونا جدو حساب والے فرشتے بھیجدا ہے کڈے خوفناک ہوندے نے جنوں منکر نکیر آکھیا جاندا ہے کڈے خوفناک ہوندے نے. کالا سیاہ جسم ہوندا ہے اکھاں انہاں دیاں انج ہوندیاں نہیں جویں تانبے دی دیگ تانبے دی دیگ جنیاں موٹیاں اکھاں پیلے رنگ دیاں نیلے رنگ دیاں وچ بڑدیاں تے وال انہاں دے جسم دے انج ہوندے نہیں جویں تیر ہوندے نے لوہے دے بنے زمین نو چیر دے آوندے نے چیر کے آن کے بندے دے سامنے کھلو رہندے نے بندے وچ جان اسلے واپس رب کر دیندا
اٹھ کے بہ جاندا ہے، دوویں فرشتے آندے نے اٹھ کے بہ جا، انہوں اٹھا کے بہا لیندے نے، پھر خالق کے کائنات دے ایک خوفناک فرشتے انہوں جھٹکا دیندے نے، حساب لینا شروع کردے نے۔ ہن جڑا نیک سالے بندہ ہوندا ایمان والا، ایمان والے تو جدوں سوال شروع ہوندا ہے، سوال دے اندر کامیاب ہوندا ہے۔ اللہ وحدہ لا شریک مولا سونا فرشتیاں نو فرماوندا ہے پہلو دوزخ والے پاسے مورا کھولو، دوزخ دا مورا کھلدا ہے۔ اللہ دے ٹھکانا ایمان والا سے اسا تینوں اس ٹھکانے تو بچا لیا، ہوں مورا کھولو اے جنت والا، ویخ تیرا تھان ٹھکانا ہو۔ سن جدو اٹھ کے بان لگتا ہے نا، حدیث پاک کے چاہتا ہے جدو اٹھ کے بان لگتا ہے حساب دی خاطر وہ دے سامنے قبر دے اندر انج لگتا ہے جویں سورج ڈبدا پیا ہے، بیٹھا قبر وچ وے دسدا عصر دی نماز دا ویڑا ہو چلیا ہے، سورج ڈبن والا ہے، میں عصر دی نماز نہیں پڑھی ہالے۔ ہٹ آکھے گا فرشتیاں نو او حساب والے ہو پر ہٹ جاؤ، مینوں مولا دی نماز تے پڑھ لین دو۔ فرشتے آکھن گے فقیرا سانو پتہ ہے تو اللہ دی عبادت کرنے والا بندہ سیں، اس کو آرام کر، آرام کر۔ خیر جدو آیا دنیا تو، جدو آیا اس کے مسکراندا گیا وے، جدو دنیا تو ٹریا اس ویلے بھی ہسدا ٹریا وے، جدو قبر اس ویلے بھی کامیاب ہو کے مسکراندا پیا وے۔ اللہ سونے دی نماز واسطے پیا تندا ہے، بے قرار ہے یارو پراں وہ مینوں نماز پڑھ لین دیو۔ او بندیا خدا دے ایتھے پیر غوث پاک دی گل کرنا، میرا غوث پاک سرکار فرماؤندے نے او یارو جدوں دنیا تے آیا سیں تو روندا سیں، تیرے ماں پیو ٹبر خیش قبیلہ ہسدا سی، ساڈے گھر پتر آیا تو رو رہا سے، وہ ہس رہے سن۔ پھر جدو دنیا تو بندہ ٹرتا ہے پھر وہی ہسن والے رو رہے ہوتے۔ میرا غوث فرماندا ہے کم انج دے دنیا تو کر کے جا، جدو تو آیا سے تو روندا سے لوگی ہسدے سن، جدو جا رہا میں تو ہسدا ہوے لوگی پچھوں روندے ہو۔ پچھلے روندے ہون ساڈا نکل چلیا ہے، تو روندا ہوے ہائے کی بنے گا، کی لے چلیا وا اگوں کی بننا ہے۔ میں تے ساری زندگی رب رسول دی نافرمانی کیتی، ٹی ویاں ساری زندگی میں تکیاں، فرض خدا دے میں چھڈے داڑیاں میں منائیاں، ہن تیرا رومن دا ویلا تے پچھلیاں دے رومن دا ویلا نا نا۔ میرا غوث پاک یارویں والا فرماوندا ہے انج دے کم کر کے جا مگر لے روندے ہون تو ہسدا جا رہا ہوویں۔ اے دی گل سلطان باہو کیتی ہے، سنا دیا ذرا آکھو نا سبحان اللہ۔ باہو بولے ہسن دے کے او تو رون لے جوئی، ہسن دے کے او یارا رون
تینو دتا کسی دلاسا عمر بندے دی ایویں گزری جویں پانی وچ پتاسا سوڑی سامی او تینو سٹ گھتے سنی اتے پلٹ نہ سکسے پاسا مالک تے تو اولے کھا منگسی اتے رتی گھٹنا ماسا خدا دیا بندیو مدینے دے تاجدار آکڑن وہ مومن نہیں ہوندے مومن انہوں آکھدے لی جڑا دین دی ہر گل اگوں جھک جاوے دین دی گل کرن والا بھاویں چھوٹا ہووے بھاویں بڑا ہووے بھاویں کوچی ہووے بھاویں تیلی ہووے بھاویں جلا ہووے بھاویں خان ہووے بھاویں سید ہووے جڑا بھی دین دی گل کرے سفٹ تک جھک جاوے یارا میں تینوں نہیں ویکھدا میں تے سونے دے دین دی گل نو پیا وینا اس واسطے میرے کملی والے سرکار نے آکڑا تروڑن دی خاطر حضرت بلال نو مؤذن بنایا سی کیونکہ بلال سی حبشے دا برادری چھوٹی ہے رنگ دا کالا ہے وک کے آیا سی مل خریدیا گیا سی ادھروں قریش سن ساری کائنات دیا برادریاں وچوں وڈی برادری قریشیاں دی ہن ایک پاسے قریشی ایک پاسے بلال ہے 5 وقتی اذان نبی سرکار نے مقرر فرمائی بلال آکھ حی علی الصلاۃ سادنا قریشیاں نو آؤ نماز والے ہن جڑے ہون گے مومن وہ آکھن گے بلال اسا تینوں کی ویکھیے اسا تیری زبان چوں بول پے ویکھ لیا ٹوٹ کے آن کے ٹکن گے میرے رب کی بات پتہ لگے گا یہ مومن جڑے ہون گے ابو جال ورگے آکھن گے ساری برادری اچھی یہاں لانتیاں نے آکڑنا تے بلال دی اذان سے آونا نے یہ ہوں وہ رہن گے جنت تو محروم ایمان تو محروم بیلیا رب سونا ایویں امتحان لینا کوئی گل مرید کے منہ سچی کرا پیر نو آزما منتا ہے کہ نہیں منتا کوئی شگرد دے منہ سچی کرا حق دین دی تے پھر استاد نو آزما منتا ہے کہ نہیں کوئی عوام دے منہ حق دی گل کرا حاکم آزما منتا ہے کہ نہیں منتا خدا دی قسم کر کے آنا
جڑا مومن ہوے گا اللہ فرماوندا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ. میں ثابت رکھنا ایمان دوستو ایمان والے تے فرمایا جڑے ظالم نے نا انہاں نو میں اس لیے گمراہ کر دینا. کی مطلب انہاں دے منہ وچوں پھر انہاں دے ظلم دی ظالماں نو رب سونا ظالماں نو پھر ایمان دی توفیق نہ ایتھے ظلم کیتے دین تے اپنے ایمان تے پھر وہ تے ایمان تو محروم ہو گئے. جدوں محروم ہوئے تے کفر دے وچ آ گئے تے پھر عذاب دے دروازے کھلے. پہلو رب سونا فرماندا ہے اندے واسطے جنت دا بوا کھولو. آندا ویکھیا ویکھ جنت کیسی وہ ویکھدا ہے. رب آندا ہے اندے تو محروم ہویا ہے اپنے کرتوتاں دی وجہ نال. ہن دوزخ دا بوا کھولو اے تیرا ہن مسکن ہی رہن دی تھان. تے حدیث پاک کے چاہندا ہے پہلا ودان فرشتے جڑے اونوں ماردے نے منافق نو اور کافر پہلا ودان جڑا ماردے نے وہ ایڈا ایک سخت ہوتا ہے. اگر ساری روئے زمین تے پہاڑاں تے مار دین نا تو ریزا ریزا وہ فرشتے جو مار دے پھر ان دی جان نکل گئی تے ہر شے ختم ہو گئی تے بناون والا پھر ڈڈ ہے. انہیں پھر حکم کیتا پھر عرشہ جڑ گئی پھر انہیں پٹنا شروع کر دیا. یہ عذاب ہوتا وکھرا ہوتا ہے اللہ سونے دے عذاباں دی کوئی حد کوئی تے بچا جے سکتا ہی تے اللہ دے پاک محبوب دی تابے داری بچا سکتا. ہاں کوئی شے نہیں بچا سکتی. اس واسطے اس دنیا دے اندر آکڑا چھڈیے ایمان نو جفا مار. دنیا جس دی فکر سانو یہودی پا دیتی یہ پیچھے اور ساڈیاں عزت بھی لٹی جاندے نے. سانو بے غیرت بھی بنائی جاندے نے. سانو ضمیر فروش بھی بنائی جاندے نے. دین دا دشمن بھی بنائی جاندے نے کہ اساں اس لیے دین دی گل سننا بھی گوارا نہیں کرتے. جیڑا سچی گل دین دی کرے انہوں میرے کھڑے ہونے. یہ اساں اپنے ایمان کا خاتمہ پہ کرنے. دعا کر جو شالا سانو اللہ ایمان والی پونجی خیر نال لے جان دی توفیق ہو. اتوں اپنے ایمان دی دولت بچا جائے. اور یارو جڑا سچی گل کرے خیر سجن نہیں آتے پتہ بھی ہوے اگے ٹویا ہے اتنے چھپر پیا کھ پے نے تیلے پے نے اس ٹوئے تے پیر رکھنا ہے تے خوہ چ ڈگ پینا ہے تے پھر انہوں آخنا یار لگا چل بالکل ٹھیک راہ تے سمجھ لے دھوکے بعد کون ہے سجن ہوتا ہے جڑا راہ صاف ستھرا کے نہ جان اس لیے ایکو ہی راہ لانتی راہ جنوب آخر نہیں وہ سکول کالج انگلش بک منافق تیار کرنے واسطے بنایا گیا. صرف منافق جڑا حضور دے دین واسطے شک کرے گا حضور سرکار دے دین دی کسے نہ کسے گل دا مذاق اڑاوے گا حضور سرکار دے دین دی کسے گل دا انکار کرے گا. لوگوں کے ہاتھ پاؤں کاٹنا یہ کوئی انسانیت ہے؟ یہ رسول یہ جہاد کہاں سے آ گیا؟ یہ تو دہشت گردی ہے. 24 آیاتاں قرآن مجید دیاں کڈن دا امریکہ حکم دیتا ہے کہ جہاد دیاں 24 آیاتاں کڈ دیو یہ دہشت گرد تیار ہو. چوتھی دی انگلش دی کتاب ہے چوتھی دی انگلش دی مشل دا نام ہے میرے کول پئی ہے اخباراں وچ بھی اس دا آ گیا ہے. اس وچ لکھیا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ من ذالک آپ کے والد آپ کی پیدائش آپ کے والد آپ کی پیدائش سے 2 سال پہلے پہنچے. ایمان نال دس کے تو
دا پیو دی پیدائش نالوں 2 سال پہلوں وہ مطلب کی نکلے گا وہ حرام ہے. یہ سرکاری سکولوں میں بھی پڑھائی جا رہی ہوں گورنمنٹ والوں میں بھی دوسرے جی آئے یہ اخبار میں بھی آیا ہی. 4 جماعت کی انگلش کی کتاب میں سرور کائنات کی شان میں گستاخی مصنف کو پھانسی دی جائے. خضر حیات گپانگ نے آخیا مذکورہ کتاب کو فوری طور پر ضبط کر کے اس کے مصنف کو نہ صرف پھانسی دی جائے بلکہ اس کے ٹکڑے ٹکڑے کیے جائیں. کتاب پڑھانے پبلشر اور کتاب پڑھانے کی اجازت دینے والوں کے خلاف بھی مقدمات درج کر کے انہیں وہ توہین رسالت ہے جی ابو جہل بھی نہیں کر سکیا. ابو جہل بھی ساڈے نبی پاک تے ایڈی سخت بکواس نہیں کر سکیا جی اج دے پروفیسر کرا دی. رب کو پڑھ کے نہیں جانا تو پترا کا حساب نہیں دینا. رب سونے تھی پتر اسے واسطے جتنے نے منافق بنا ظالم بنا کافر بنا دشمن بنا نبی سرکار دے دین دا مذاق اڑاؤ قوم نو لٹن کھان والے بنا چھریاں تے کینچیاں تیار کر سب تے ٹھوئے. نبی پاک نے فرمایا اللہ سونا پہلا حساب بندے کو لوے گا جان دیتی سی کتھے لائی. دوسرا حساب ہوے گا مال دیتا سی کتھے خرچ. تیسرا حساب ہوے گا اولاد دیتی سی کیڑے راہ پایا. حساب کیا مضمون اور وہی بندہ پاس ہو سکتا ہے جنہیں مدنی تاجدار سرکار دی شریعت دا علم اولاد نو سکھایا ہے. یہودی فتنے پڑھائیاں سکولاں تو بچایا ہے. تھی بیٹی نو گھر بٹھایا ہے. سیدہ خاتون جنت وانگو تے حضور سرکار دی شریعت دے مطابق مال خرچ کیتا ہے. ٹبر دے اتے بھی جائز طریقے نال کاروبار دے اتے بھی جائز طریقے جان اپنی بھی رسول اللہ دی تابعداری نوکری تو کٹ دیں یا جرمانہ رکھ دیں. اس جہان دے حساب واسطے کمپیوٹر آئے کھڑے آئے نا. میں بس جا رہا سا بس والے وقت پیا پھر موٹر وے موٹر وے بنیا کھڑا نا اس دے وقت پیا کھڑا. ڈرائیور میں ویکھیا جیڑا ڈرائیور ویکھا نا وہ جدو گڈی پاس کرتا ہے تو سجے پاسے پتی دینا اشارہ جدو کھبے پاسے اگوں موڑتا ہے پاس کر کے پھر اشارہ دینا ہے. میں آخیا یار اینی فکر کیوں پی. پھر لکھیا جی اسا 5 نمبر اتنے رفتار تو نہیں چل سکتے جی 100 تے چلنا ہے تو 100 تو 5 کیتا تے کمپیوٹر والا 2.5 کلومیٹر تے کھلوتا ہے وہ کمپیوٹر اپنے ویخ لینا ہی سانو صحیح اشارے بھی پٹ پالنے پہ. اس قانون کا پورا خیال رکھنا پڑتا ہے. میں آخیا مت مریضے تھی ایسا بےمان ہو گئے ہاں. کمپیوٹر والا 2.5 کلومیٹر کھڑے یہودی دے بنائے رب سونے دے فرشتے جڑے لکھن ڈائے نے یہ کوئی یقین نہیں. یہ نہیں کرن دا کنے پیسے لا کے داڑھی من کے تھلے کنے پیسے لا کے چکلا لے کے گھر ٹی وی والا رکھے کنے پیسے لا کے اولاد نو کفر سکھانا ہے لکھن ڈائے نہیں. اور مومن ہوئی جڑا اے رکھے یقین انہاں لانتیاں دے کمپیوٹر تے خراب ہو سکتے ہیں لیکن مولا دا حساب کبھی خراب نہیں ہو سکتا. کمپیوٹر والے مر سکتے سویرے عذاب آوے ساری گورنمنٹ زمین تبھی ہوگا. جی ہوں اگلے دن آیا کہ نہیں آیا کلمہ پڑھتے سن کہ نہیں کیا گیا تو ہوں آپ بھی انتظار کر کے فصل ساری بھی پکی کھڑی. ہاں فصل ساری پکی کھڑی جے
اس لیے عذاب بھی عالمی آنا جدو آیا، اور جنہوں ہدایت آئی وہ بھی پورے جہان والی آ گئی۔ اس لیے رابطے دنیا کے آپس سے جڑے کھڑے، اصا خدا دے دین قرآن رول رول کے نالیاں، چاہے ہنے آیا نا اتنے باہر تے سفر ہوتا گھر سامنے ایک بندہ کھڑا سی سائیکل سے دال پورے پہ ویچتا سی، اس دے نبی پاک سرکار دی سیرت کاغذ دے نا کاغذوں کے اتنے پورا ایک دستہ خریدی دیتا، وہ قرآن اور نبی پاک دی سیرت کے حالات لکھے سن، وہ چیر چیر کے دال پورے دے کے تو تھلے کٹا اصا انہوں میں چکیا، میں تو کھاتے وہ آتا یار یہ مینو سکول والے منڈے دے گیا، میں بیان پر سکتا یہ سکول والے ویچ گئے، یہ سکول والے قرآن والا حال یہ نہیں کرتے جدو یہاں جیڑیاں دو چار صورتوں رکھیاں نے پہلو تے پڑھ گئے تے قانون کافر دا چلاونا ہے، قرآن دی اوتھے توہین تے جیڑا وچ رکھیا ہے کرکٹ کھیڈنا ہے تے اپنے تھلے پستا رکھ لینا ہے، قرآن تھلے آ گیا ہے تے جدو کلاس اگلی چڑھ جانی ہے تے کیونکہ قوم نو انگلش بک دا پتہ ہے خدا دے قرآن دی تے دشمن بنی پھر اس نو جا کے تے رتی وچ ویچ آنا ہے، وہ پھر لے گئے عیسائی، لے گئے جناب شکر پورے والے، لے گئے پکوڑیاں والے، وہ پھر قرآن خدا دا پکوڑیاں تھلے تو جی اخبار خدا دا ہے اخبار ہے تو اس اخبار دے اوپر بھی اللہ دا قرآن لکھیا ہوتا ہے، جب آپ نہیں پڑھتے جنہ چیر اس 7 روپے کا خرید، جب پڑھ لینا ہے پھر کی آخنا ہوں ردی ہو کی ہو گیا ہے بیچنے شیران دے حساب سے، پھر شیران دے حساب سے سودا کرنا۔ ہوں ایمان نال دس لکھیا قرآن آخر کی پایا ہے مسلمان جب اصا سوچن ڈے جب مران گے تو سانو کلمہ نصیب ہو، کلمہ انہوں نصیب ہونا ہی جڑا آپ نالو قرآن نو عزت نال ویکھی، پتر نالو قرآن نو عزت نال ویکھی، دھی نالو قرآن نو عزت نال ویکھی، پیو نالو قرآن نو عزت نال ویکھی، ماں نو قرآن نالو عزت نال ویکھی، دنیا دی ہر شے نالو، بلکہ میں مکدی گل مکاواں مومن ادو بنتا ہی آکھے کروڑا مسجد ایک پاسے محمد پاک دا کلہ قرآن ہے۔ کپڑے نو مٹی نہیں لگا قرآن نالیاں پھرے تو مسلمان سونے میں تین ایمان کی صرف گل دسی ہے کہ یہاں تھاواں تے ایمان لٹی گئی ہوں اے حساب نہیں ایمان بچے گا تے اگاں کچھ کام ہونا چاہیے، کوئی ہاتھ کا دتا بھی کوئی نماز جڑی پٹھی سیدھی پڑھ ماننے یہ ساریا چیزاں اس لیے کام آن گیا جدو ایمان دعا کرو شالا حضور دے صدقے اللہ ساڈا ایمان دے سلامت۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اون تفصیلاً میں کیسٹاں میریاں پئیاں جے میں پورا ایک موضوع لایا سی اج تو کئی سال پہلوں، جہاد کشمیر کی شرعی و سیاسی حیثیت۔ کل میں اس لیے کشمیر سا، کشمیر میرے کو مجاہد جڑے اتنے نام نہاد ہیں مجاہدین فسادی جہادی وہ بیٹھے سن تو میں انہوں نال چنگی انہوں دی کھمب ٹھپی تے میں پورا دلائل نال ثابت کر چکا اس کیسٹ کہ یہ جہاد کشمیر وغیرہ جنہیں بھی ہو رہے ہیں نا جماعتاں تنظیمہ والے یہ سب حرام ہے اور حرام موت مران ڈے نے، یہ پوری تفصیل نال میں ثابت کر چکا۔ اور میں موٹی جی گل تمہیں آنا کہ یہ جہاد جنوں یہ اسی طرح ہی جی ککھر بیٹھی ہوگی نا ککھر تو اندر وٹا مار کے نس جاؤ تو وہ مگر اٹھ کے لوگوں کے پی جائے تو ہوں وہ جہاد ہے کہ فساد ہے؟ وہ ککھر وٹا مار کے تے اپنے پی جاوے تو وہ فساد ہے کہ یہ بے ایمان اسی طرح ہی کرتے جی، یہ رات نو ٹر جاندے نے لوگ چھپ کے جا کے تے گولی ایک دو مار کے تے دو چار ستے ہندو ریڑ آتے ہیں
یہ آپ ناسودے نے تے پچھوں ہندو اٹھ کے تے مسلمانوں دی 1000 دی عزت لٹ لی، 1000 دا چگا ساڑ لیا، 1000 قتل کر دیتا۔ یہ بےمان کھکھر وٹا مارن والے نے، اور امریکہ دے اٹھائے ہوئے جے یہودی اور یہودیاں دیاں ایجنسیاں اور گورنمنٹ رل کے سارا ایک کام پیا ہوندا ہے، جہدا مقصد یہ کہ مسلمان جتھے جتھے بھی کوئی اسلامی ذہن والا منڈا ساڈا ہے انہوں اوتھے مرا دیو بارڈر دے اوتے، تاکہ او خون ضائع ہو جاوے، پچھو پاکستان ہوئے خالی دے اسلام دی گل کرنے والا بندہ کوئی نہ رہے۔ یہ اصل فتنہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔ یا رب العالمین مولا، جو پیش کیتا قبول فرما، جو خطا ہے معاف فرما، قبول فرما کے جو ثواب عطا فرما میں مدنی تاجدار دی بارگاہ وچ پیش کرنا قبول۔ حضور دے وسیلہ جلیلہ نال جملہ انبیاء علیہ السلام جمیع مومنین مومنات دی ارواح طیبہ نو بخش۔ اے رب العالمین مولا، صدقہ مدینے دے تاجدار دا جناب صدر صاحب دادا جی مرحوم مغفور دی روح نو بخشیا، جنہاں رشتہ دار و قارب جتنے بھی انہاں دے وفات پا چکے ہیں سب دی ارواح نو بخشیا۔ یا اللہ سب دی مغفرت فرما۔ اے اللہ سونیا عذاب قبر تو محفوظ فرما۔ یا رب سونیا عذاب نار تو محفوظ فرما۔ یا اللہ دنیا چ ہدایت نال قائم فرما۔ یا اللہ اپنے اسلام والی زندگی عطا فرما، کامل ایمان والی موت عطا فرمائی، قبر دے اندر وسعت فراخی عطا فرمائی، تنگی قبر تو محفوظ فرمائی۔ یا رب العالمین مولا، صدقہ مدینے دے تاجدار دا دشمنان اسلام نو تباہ فرما، دین حق دا بول بالا فرما۔ یا رب العالمین مولا، حضور دی امت نو، نبی پاک دے مومناں نو، بزرگان دین دے پیچھے چلن دی توفیق عطا فرما۔ صلی اللہ تعالی علی حبیبی سیدنا و مولانا محمد وعلی آلہ و صحابہ اجمعین برحمتک یا